ہمارے چینل لاچی ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر ایک نئی آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔ مہربانی، شکریہ۔ تے بہہ کے ڈھولا کپڑے میں دھونی آں، گل لا کے تیرا چولا او، بک بک میں رونی آں۔ تینوں انج نہیں ٹھاندی یار، تینوں انج نہیں ٹھاندی یار، کرے ساڈے کول دوریاں تے ویراں نال پیار۔ کرے ساڈے کول دوریاں تے ویراں نال پیار۔ اے باؤ، کی کردا پیا ایں؟ اے میں کی کردا پیا؟ انھا تاں کوئی نہیں ہے۔ ہک طرز وچ بیٹھا ہویا، ہک خیال وچ بیٹھا ہویا تے توں آ کے بھنگ پا دتی طرز۔ اے تینوں کوئی نہیں پتا کہ توں کھا لینا تے آج لہر وچ گانے گا لینا تے کوئی کم دھندا تینوں کوئی نہیں ہوندا۔ او میری بھین، کیہڑا کم کراں؟ لبھے تے کراں کم، لبھدا تاں ہے نہیں کم، میں کی کراں؟ سارے جہان نوں باؤ کم لبھدا ہے، ہک تیری ذات نوں کم نہیں لبھدا بھئی۔ او نوابی سوکھ ہوویں تے نواباں نوں کم نہیں لبھدے۔ بھین رمضانہ، کل جدوں میں شامی کم توں آؤندا پیا سگا، اودوں چوہدری کبا ٹکریا مینوں، تے اوہنوں چاہیدا نوکر مال مول واسطے پٹھے پُٹھے تے۔ او بھائی، مینوں پٹھیاں پُٹھیاں دا ول نہیں آمدا تے مینوں کترنے ہی نہیں آمدے۔ پٹھیاں تے لے چل، پٹھیاں تے مینوں نہیں کم آمدا تے مڑ۔ او مشین نال کترنا، توں ہتھاں نال کترنا نہیں۔ جا آپ لگ جا نوکری۔ باؤ توں چل ساڈے نال۔ آہو۔ ساڈے نال چل، میں کم کردا جو پیا۔ ویہلا جے نہیں پجدا میں۔ تے کھاندا وی تے توں آئیں گا، کھانا سارا توں۔ ساڈے نال چل تے اوہدے نال گل کر لے، تنخواہ تنخواہ۔ چل توں نال تے تیرے نال گل کر لے، توں جا کے کر۔ چل ٹور گا۔ او سارا بندہ بن کے کم کر، تیریاں نیتاں صحیح نہیں نے۔ چوہدری کبے کول کم ہے تو اودوں ایڈوانس لے لیا تے آٹا دانا لے لیا، گھر وچ کوئی شے کوئی نہیں ہے۔ اچھا، ہن میں کم کراں؟ میری وی ہک شرط ہے۔ او کیہڑی؟ ہیں؟ جیہڑی ہونی نا تنخواہ، ہاں۔ ادھے تہاڈے تے ادھے میرے۔ جے شرط قبول ہی نے تے لا جو، نہیں تے میں آئے بیٹھا ہاں۔ ٹھیک ہے، سانوں شرط منظور ہے۔ توں تاں ٹھیک کم تے ٹائم چھڈ دے۔ ایڈوانس بعد نہ لویا، بناویا ہے مینوں نا۔ صرف 50,000 لینا ہے۔ کیسا تیرا بے چوپی ورگا منہ ہے برا۔ اگاں ٹور۔ لوک۔ اے عابد، ہاں جی، ہاں جی۔ تیرا استاد کیویں لگ رہیا ہے؟ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سوہنا لگدا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج ویہلا بڑے آباد داتا، تینوں پتہ ہے چوہدری جیہڑا ہے نا، او تاں ویہلا رہوان ہی نہیں دیندا۔ ہاں جی، ہاں جی، پتہ ہے۔ آپاں یار اک اج مسئلہ بنائی، اج جمعہ ہے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کم کرنے آں، جمعہ ہی پڑھ لینے آں۔ تے نالے آپاں چلنے آں بابا فرید۔ ماشاءاللہ، میرا بڑا نے تو دل آ۔ اوئے، او میرا مرشد ہے۔ ماشاءاللہ، تے ماشاءاللہ۔ ہاں، اج میرا دل بنیا کھوتا بھی اوتھے چلنا ہے۔ اچھا، اچھا۔ تے آپاں چلنے آں اوتھے۔ ہاں جی۔ تے نالے موج مستی کرے آساں۔ ہاں جی، تے نالے آدا کھاون پیون ہو جاسی، حیاتیاں ہو جاسن۔ چلو، چلو۔ آ یار، کدے ٹرے آندے نے، خیر ہے، کون ہے نے؟ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام، کپی دے منہ والیا۔ کی حال ہے چوہدری صاحب؟ کیا ہوئی؟ اک گل تاں مینوں دس۔ لگدا ہے آ پیا چوہدری صاحب، مینوں لگدا آپاں چوہدری پئے لگدے آں۔ وعلیکم السلام، کیویں آنا ہویا میرا بھرا، میری بھین، کی حال ہے نی؟ ٹھیک بھاؤ، توں تک منہ چا کے گا بجا گیا۔ اوئے، او ساڈی کوئی گل آئی، اسی او کرن گئے آسے۔ چوہدری، اک مینوں گل تاں دس۔ او یار، جُتی کپڑا صاف ستھرا رکھیا کر، آخر چوہدری دا پوترا ہے توں، کبے دا۔ چبل زمانے دی آ۔ بکواس سنی جانا، تیری بکواس سنی جانا۔ میں تیرے رکھ کے ماری۔ چوہدری، چھڈ پراں۔ آپ نوں ویکھ تے مینوں ویکھ۔ چبل زمانے دی نہ ہووے تاں۔ راتی چوہدری کبا ٹکریا گا۔ اچھا۔ اس مینوں بندے دا آکھیا۔ اچھا، اچھا۔ تے او بندہ سی لے آندا ہن۔ اچھا، 1 منٹ ٹھہر۔ عابد بھرا، آپاں دی دال گل گئی ہے۔ ہاں۔ اے نوکر والا چوہدری آپاں نوں بنائی کھوتے نہیں۔ ہاں۔ تے بڑا آپاں تاں ہیں نوکر۔ ہاں۔ انہاں نوں کوئی نہیں پتا بھی اے نوکر ہے۔ ہاں۔ آپاں اے کم کردے، دیکھو سارا آدا کم کرا لینے آں۔ ٹھیک۔ اس توں بعد بابا فرید وگ چلساں۔ ٹھیک ہے، ٹھیک۔ چوہدری۔ ہاں جی، ہاں جی۔ گل تاں دس۔ ہاں جی۔ کت والی کتی ریت، کدی ایں جانا تے کدی ایں۔ غصہ نہیں کرنا میرے گل دا۔ میں زبان پٹائی کھڑا میرا۔ چوہدری۔ اچھا، اے گل بکواس نہ کر۔ دسو کیویں آنا ہویا؟ دسو میرا بھرا۔ اوہنے بندے دا آکھیا چودھری قبے نے۔ اچھا، بندے دا آکھیا سو۔ ہاں۔ ہاں ہاں، بندہ تاں سانوں چاہیدا ہا۔ او میرا والد صاحب ہے، میں اوندا بیٹا ہاں۔ جیہڑے ہن رنگ وکھائی کھڑا، اوہ ساڑے رنگ وکھائیسی چودھری۔ او تمیز نال کھڑو، کی ہے تینوں؟ بندیا ترا گل کر چودھری۔ چبال جی نہ آوے تاں وڈے گل پئے کردے، وچ بھونکی جانا کتے طرح۔ میں نہ اسی نہیں نوکر رکھو، چل لا جا دوئے۔ چبال جی نہ آوے تاں ہن لا ساڈے توں چودھراہٹ کر۔ چودھریاں نوں بنائی تے نوکر۔ چل کوئی نہیں، اسی بندہ رکھنا، لا جا۔ چل یار۔ چلو ٹھیک۔ میرا بھرا کردا توں انج پیا، نوکر تاں توں لگدا پیا، او تاں تیرے نال مڑ صاف ستھرا۔ تسی کم کرن آئے نے کہ تسی آ ڈھک وکھاون آئے نے؟ کمی ہو کے تے کوئی بکواس پئے کردے نے۔ ہن میں چپ کر گیا عزت نال، تے آ جیہڑا کم اسی آئے نا، او ساڈا کم سن۔ تے زیادہ میری بھین اگوں اوکھا سوکھا نہیں ہونا، چودھری تے آ تے گھر ہے، تماشا بنیا کھڑا۔ بھونکن والی گل کر۔ نوکری دی تلاش وچ ہے، بھونکن والی گل کر۔ بولدا یار ایہہ کیویں؟ کاہے لگنا نوکری، کاہے تہاڈے چ لگنا ہے؟ ایس لگنا ہے۔ ایس لگنا ہے۔ ایہہ لگنا۔ ایندا منہ کیویں ہے جے پاٹی ٹیوب ہوندی تے نوکری لگن آیا کھلوتا ہے۔ چودھری صاحب، زبان نہ میری پٹا۔ نہ، نہ، زبان نہ مار چودھری۔ تیرا وی کوئی سائیکل مگر بوتل لٹکدی آندی، منہ تیرا وی۔ یار، ایہہ تاں ودھ ودھ کے گلاں کیتی جاندے نے، میرے بھرا۔ چودھری بنیا ہوندا ہے۔ آ میری گل سنو، نوکر سانوں چاہیدا ہے۔ ہاں جی۔ جیہڑا تاں تسی گلاں لئیاں کر، او تہانوں پکیاں، جیہڑی اسی کر لئی، چلو سانوں پکیاں۔ بندے جے اچا بندہ ہووے نا، تھوڑا جیہا نیواں ہو جاوے تے بندے دال گل جاندی ہے۔ تسی ہن ایہہ کم کرو، 15,000 روپیہ دیساں ہے تہانوں۔ او ٹھیک ہے عابد؟ ٹھیک ہے، ٹھیک ہے، 15۔ 15,000 روپیہ دیساں ہے۔ من دانیاں دیساں ہے، ادھا کلو دودھ دیساں ہے۔ ہک موٹر سائیکل وی دینی نے۔ میں ساہیوال وی جاندا ہی نہیں۔ کی اوتھے دوزخ دی جگہ نہیں چلانی ہے جا کے؟ اللہ دے بندے، پارا کے جانا۔ پارا کے جانا۔ منہ ویکھ توں ایندا پارا پھرن والا، جیویں دوپہر دی گھنٹی وجن والی ہوندی۔ چودھری صاحب، سانوں پیسے دی لوڑ ہے۔ چودھری تے نہ، میں لگدا میرا۔ میرا بھرا، تسی ایہہ کم کرو۔ ہاں۔ تسی جاؤ۔ ہاں۔ ٹھیک ہے، شام نوں آ جاوے، تنخواہ آ جاوے، ادھی تنخواہ تہانوں دیساں، ادھی جدوں مہینہ پورا ہو گیا، اودوں دیساں۔ سانوں پوری تنخواہ چاہیدی۔ چودھری صاحب، گل سنو میری۔ مڑ مہینے بعد لائے جائے۔ چودھری صاحب، گل۔ لوڑ ہن ہے گی۔ چودھری صاحب، جیہڑی تنخواہ میری ہووے نا، ادھی مینوں دینی نے، ابے تاں پوری مینوں دینی۔ اور منہ کرے لگا۔ توں تنخواہ کھا کے کی کرنی، کتی بوتل والی آ۔ اوئے بے ایمان ہن میرے گھر دے۔ کوئی گل نہیں۔ ادھی تینوں مل جاسی، کوئی گل نہیں۔ او بھائی، تہاڈا نوکر جیہڑا ہے نا، آ اساں رکھیا، او تہاڈا نے ساڈا۔ آ جیہڑا نوکر اسی رکھیا ہے نا، او آہندا ادھی تنخواہ مینوں دینی تے ادھی میرے گھر دیاں نوں دینی نے۔ آ مہینے دی دے دیو تے باقی اگلے مہینے تنخواہ اینوں دیوے چا۔ او بھائی، تسی آپس وچ سارے گل کر لو۔ تہاڈا گھروں ہی نہ اتفاق، کوئی کوئی کردا ہے، کوئی کوئی کردا ہے، ہک گل کرو۔ ہاں۔ او بھرا محسن، اپنے گھر آٹا دالا تاں ہے کوئی، تاں آپاں سیال ما کی کرنا؟ میاں، گل سن میری، ایہناں پوری تنخواہ یار دے، چوتلی۔ چلو ٹھیک ہے، شام نوں آ جے، ساری لا لوے، جاؤ۔ چلو ٹھیک ہے، ایہہ بندہ کم۔ اوئے ہن کوئی نہیں، میرا والد صاحب گیا ہویا ہے، بھائی نوں زمین نوں پھیرا پورا مارے نے۔ تے آپاں چلنے آں، او نال تیرا کم ویکھ لینے آں، بھئی کم توں کیویں کرنا ہے۔ ٹھیک ہے؟ تسی جاؤ، شام نوں آ جاوے۔ چلو، میں تیرے کول رہواں۔ اے عابد، جا ٹر کے جا، کہی لایا۔ چل آ جا، ٹر کے جا، ٹر کے جا۔ آ باؤ، اے کیہڑا نکا جیہا بال ہے جیہڑا توں ایندا کم ویکھنا ہے؟ اے تاں جوان سارا کم سارا کرسی۔ تو میری بہن، توں آدے گھر جا، گھنیاں ودھ کے گلاں کرن دی ضرورت کوئی نہیں، کاروبار اسی کرانا ہے، پیسے دینے نے، پیسے، ایویں نہیں۔ آ جا بہن رمضانہ، کیوں کتے دے منہ لگدی پئی، چودھری ہے تاں۔ چودھری صاحب، ہک گل میں کراں، غصہ نہ کرنا۔ اے نوں ایتھے رکھ۔ چودھری صاحب، گل تاں سن، کہی میں رکھ لئی۔ ہاں۔ چودھری صاحب، غصہ نہیں کرنا۔ جیہڑی عزت تیری ہوگی نا، جے بندے دا پتر ہوویں، تب تے کھالے وچ بوڈ کے مر جا۔ اور باجے کم تاں۔ کھالے وچ بوڈ کے مر جاواں؟ ایہہ میں کوئی گناہ کیتا کھالے چ؟ آ جا، چل کم کر، چل۔ آ ٹوکری ایتھے کتھے؟ اوئے آ جا، ٹوکری نوں چھڈ، کم پہلے ایہہ۔ پہلے اتلا کراں۔ ہاں۔ ہاں جی چودھری صاحب، کم دسو۔ اوتھے چل، تو اسی اک کوئی گل کرنی ہے تے مڑ تے لینے آ، اوتھے چل بنے کول۔ جی استاد۔ عابد میاں۔ جی استاد۔ تیرا کم ہے۔ جیہڑا چودھری آپاں نوں کم دتا ہے نا۔ ہاں جی، ہاں جی استاد۔ ایہدے کول سارا کم تو کرا لینا ہے۔ میں باہر جاتا تو انج محسوس نہیں ہون دینا بھئی اسی نوکر آں۔ جی، جی، جی۔ ہے تاں آپاں نوکر، لیکن بن آپاں چودھری گئے آں۔ ہاں۔ اللہ دے احسان ہن۔ ہاں۔ کم کرا۔ چودھری صاحب۔ ہاں جی، ہاں جی۔ آ جتی میاں میری نویں ہے۔ آ میاں صاحب میرا ہور رکھ لا چودھری صاحب۔ آ جتی۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، حیاتیاں ہو گئیاں، حیاتیاں۔ اللہ دے جلدی کر یار، میرا جلدی۔ پترو، آ پٹو جیہڑا سر نوں والا، آ مزدوریاں کیویں ہوندیاں تینوں پتہ لگے۔ اے آ وے۔ صحیح ہے۔ عابد، میرا پتر، اینوں کم سمجھا بھئی کیویں ہوندا اے، تے میری سائیڈ تے کھلو تے نال نال اینوں دسی جا تے نال نال ایندے کول کرائی جا۔ چل چل یار، کر کم۔ میں تھوڑا دل لالچا تہاڈا لا لواں، گانا تھوڑا گا لواں۔ کی ہویا؟ اینوں کی ہویا عابد؟ گے لگ گئی، گے۔ گے لگ گیا، مٹھا ٹپا مار رہیا، توں آیا ہویا دھیا ایتھے ونگار تے۔ نیت نال کم کر، نیت نال۔ تھوڑا چھڈ۔ چوہدری صاحب، لڑو نا، کم جیہڑا صحیح طرح کر۔ اچھا جی، اچھا۔ عابد، ایندے پہلے ٹھہر تے اینوں سمجھا بھئی انج کم ہوندا اے۔ ادھا تاں تلا چھڈی جاندا نال۔ چوہدری صاحب، ایہہ ظلم کریندے نیں غریب تے، اللہ دے بندیو، چنگدا تے پیا۔ ہاں ویکھ، صحیح طرح کر۔ اور آ ساہ کڈھ لے، اتھے بہہ۔ اتھے بہہ۔ یار، کیا ظلم کریندے نیں چوہدری صاحب۔ بہہ جا، بہہ جا میرا پتر، بہہ جا۔ ادھا بندہ چھنگی گیا اے، جی، جی۔ ادھا مڑ چھنگیندے آ۔ ٹھیک اے۔ ہاں بھئی جی، سکا کھڑا اے۔ تے مڑ چلیے۔ جیویں توں آکھیں جی۔ ایہہ بعد وچ کرا لیساں دھمی، جی، جی۔ ادھا ہو گیا اے۔ تے مال مول نوں پٹھے پُٹھے پاون والے نیں، چلو کر لے۔ آ جُتی پا۔ یار، ایہہ مکا کے چلیے۔ او میرا پتر، تھوڑا تھوڑا کم کر کے۔ چوہدری صاحب آہندا اس طرح کر، توں ٹرائی اسی لا رہے آں، ٹرائی، بھئی توں کاروبار کر سکنا کہ نہیں، توں کامیاب ایں۔ تیری تھاں تے پیسے بھرنے نیں۔ سانوں بڑا توں پسند آیا ایں۔ اور بھج جا، سلور دے مچھاں والیا۔ چوہدری واہ۔ اے اگاں ٹریا چل، گلاں نہ کر، چل، چل۔ ڈنگے چوہدری دا پتر اے آخر، لُپی دے پترا۔ اوئے۔ ایندے کول کھوسیاں ملا۔ اگوں، اگوں چاہے۔ کدے گیا؟ خبیث دے بچے۔ کوئی شے لیا، میں تاں پتہ، میں تاں پہلی واری آیا، کوئی بھانڈا۔ بولدا کیویں؟ کھوسیاں چوا، جلدی کر۔ اللہ ڈنگیاں نوں ہی پیسہ چا دیندا۔ کھوسی چا، جلدی کر۔ اے صفائی صفوئی کر، جلدی کر۔ چبل جی نہ ہووے تاں۔ میں نا جی، تانوں اللہ پیسہ دتا اے۔ کیوں چوہدری صاحب؟ ایتھے آ۔ ایندے کول پہلی سائیڈ تے آ، اینوں چل یار، باہر گلاں نہ کر۔ گل تاں سنو، چوہدری صاحب، جدوں تانوں اللہ پیسہ دتا، اودوں میں لگدا ستا رہیا اوتھے، ہے نا؟ ایتھے آ یار، کم کرن دے اُتے کپڑیاں دے چھٹے پاندا ای منحوس جیہا۔ ہکے قبرے جانا اے، تماشا بنیا۔ آپو آلیاں قبراں ہونیاں نیں، ہک قبرے کوئی نہیں جانا۔ اچھا، اچھا۔ جگہ جی پتہ نہیں کتھوں آ گئی اے۔ منہ ویکھ اتوں جیویں پتاسے دا ہوندا اے۔ کم کرن ٹر پیندے نیں گھروں، "اماں، میں کم پیا کرن جانا۔" یار، کم نہیں ہوندا پیا چوہدری صاحب، میں جانا یار توں۔ چک، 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 جلدی کر، چک۔ چک، چک۔ اللہ کسے نوں وی امیر ہی نہ بناوے، ایہو جیہے کافراں نوں۔ عابد مائی۔ ایتھے آ کے میری ذرا گل سنیں نا، ایتھے سدھا ہو کے کھڑا ہو۔ نوکر پچھاں پچھاں لکدے نیں، چوہدری ہو کے پچھاں کنڈ کیتی ودا ہوندا اے۔ او تینوں آکھیا ایندے کول کم کرا، کم۔ ٹھیک اے جی، ٹھیک۔ جلدی کر کے سٹ کے آ۔ چل، او سٹ کے آ۔ ایتھے ہی اوئے۔ ایں کم کر، او پٹھے دی بنڈ چک تے نا ڈنگراں دے اگے سٹ۔ میں کم نہیں کروں، ہک کم دسو۔ تیرے کول کم لینا اے، پیسہ دینا، پیسہ۔ کوئی ایویں نہیں، اللہ واسطہ ہیگا۔ بنڈ چک، تینوں اسی ٹرائی تیری لا رہے آں، تھوڑا تھوڑا تینوں کم اجے دتا اے۔ کدی بنے، کدی گوہا، کدی پٹھے، تماشا بنیا کھڑا۔ بدتمیزی کردا پیا۔ عابد۔ جی، جی۔ اینوں لے جا پٹھے کول، پٹھے دے پٹھے چا کے لے آ۔ چوہدری صاحب، ہک مینوں گل دسو بھئی ہک ہک کم دسیا کرو کوئی۔ بنے چھانگ تے آیا ادھے، او پیا آہندے نہ چھانگو، ہن گوہا چایا تے ہن گوہا پیا آہندے نہ چا، ہن پٹھے پا، تماشا بنیا کھڑا۔ جیہڑا اساں آکھنا توں او کرنا، چل۔ میری گل سن، پتاسے دے منہ والیا، اسی تیری ٹرائی لا رہے آں بھئی توں کامیاب ہے کہ نہیں۔ گوہا توں چک لیا، ایدے وی توں کامیاب ایں، ہن پٹھے چک، منٹ مار۔ او چل نا۔ میں او نوکری توں ایویں چنگا بھائی، میں گھر جاندا پیا۔ گھر نہیں جانا، شام نوں اسی روکڑا دینا، روکڑا۔ توں ہنے کڈھ کھاں روکڑا مڑ۔ کڈھ دینے، پر پٹھیاں دی پنڈ چک، تینوں پیسے دیواں گے۔ شام تائیں اول اول تے شامی آکھیا دفع ہو جا، تیرے پاس کم ہی نہیں اے، تماشا بنیا۔ پٹھے چک لیا جا، پٹھے چک لیا۔ پلی چا لیا چوہدری صاحب۔ آ پنڈ پئی آ، آ چیزو چکا دے۔ آ چوا۔ ایندے سر تے رکھ، ایندے سر تے رکھ، ظالم دے بچے دے سر تے۔ چوہدری تاں ہک بنے والے دیا، پٹرول دے۔ ایدوں ہی لایا، ایدا پندھ کوئی نہیں، ایدوں لایا۔ ایتھے سٹ دے۔ اچھا، سٹ دے۔ ایتھے سٹ دے میرا پتر، ایتھے سٹ دے۔ اے پتاسے دے منہ والا۔ اے پتہ نا۔ کتے نے سارے کپڑے ترکا دتے، بڑے دے بعد نہاتا توں۔ اے تینوں کی مسئلہ؟ اوئے میرے بدتمیزی کیتی توں۔ مارو نا۔ چوہدری صاحب دے کپڑے خراب ہو گئے۔ صاف کرے۔ خبیث دے بچے نے سارا تہس نہس کر کے رکھ دتا، ذلیل دے بچے نے۔ چودھری صاحب، ٹھڈا آ گیا۔ اللہ، ٹھڈا آ گیا۔ چلو پاؤ۔ چھڈو چودھری صاحب پروں۔ ہن پانے نیں کہ رکھ دیواں؟ رکھ دے، بس چھڈ، تیرے کول کم کرا لے، چل اوتھے۔ ڈنڈے چ جا کے بہہ، چل۔ نہ، میں اینوں پھڑ، اینوں پھڑ چوڑی توں، اینوں لے چل اوتھے ڈیرے تے، ذلیل دے بچے نوں۔ اوئے، تھلے بہہ اوئے۔ ٹھیک ہے چودھری صاحب۔ چودھری دی برابری کرنا اے۔ او میاں، ٹھیک ہے۔ لڑی رکھنا اے۔ او یار، نوکر اچ جے اگر ایہہ نہ ہوون تاں آپاں نوں بہار ہی کوئی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ چل اتے آ جا، اتے بہہ۔ ایتھے آ جا۔ اوئے، تاں شرم دی کوئی نہیں، لتاں لبھا جاوے، چھوٹی جگہ لے، اینوں بہوائی اے، کیونکہ چھوٹا بندہ اے، چھوٹا۔ ہن گل ایہہ اے، عابد۔ جی، جی۔ منڈا کم دا اے۔ ہاں۔ کم سوہنا ماشاءاللہ کردا اے۔ کوئی نہیں، آپاں اینوں رکھ لینے آں۔ ٹھیک ہے جی۔ عابد، چودھری آندا پیا نکلن والی گل کریے۔ اوئے میرا بھرا، توں ایتھے بہو، اسی کوئی سانوں کم اے، اسی ہنے آئے۔ چودھری صاحب، پیسے تے دتی جا، تیری رڑی ہووے، بھجا جانا ہن۔ چودھری صاحب، ٹھہرو نا۔ ہاں پتر۔ جیہڑا سلیم سیالا نہیں؟ ہاں جی، ہاں جی۔ او کم کار وی کوئی نہیں کردا۔ تے تینوں میں آہنا اینوں بدل لئیے، آپاں کوئی نواں نوکر رکھیے۔ ٹھیک ہے، جیویں تیری دل کرے آپاں اوویں ہی کر لینے۔ گل تاں ابو صحیح او کردا پیا، جدوں مال نوں نواندا دواندا نہیں تے مڑ او صحیح پیا گل کردا بھئی نوکر آپاں چینج کر لئیے۔ ٹھیک ہے۔ چلو ویکھ لو، ہن وی دوئے شوئے وچے پئے ہوئے نیں۔ ویکھ لینے آں۔ او پتر، کون ہے تے کیویں آیا ہے؟ خیری بیٹھا ایتھے؟ توں کون ہے تے توں کیویں آیا؟ میں تے اتھوں دا نوکر ہاں۔ او میں چودھری قبا ہاں۔ اچھا، تسی چودھری قبا، چودھری صاحب، بہو، بہو، میں تاں گستاخی ہو گئی۔ چل لاچی توں وی۔ چودھری صاحب، ہن میں تھلے بہہ جانا۔ بہہ جاواں؟ او ذلیل دے بچیا، تینوں کائیں نوکر رکھیا ہے؟ چودھری صاحب، تہاڈا جیہڑا نا پتر سلیم سیانا، اس نے مینوں نوکر رکھیا ہے۔ اس تاں میرے کول کم بڑا لیا ہے، بنے، کھالے، گوہا، جناب، پٹھے، اس تاں کم بڑا میرے کول ڈھیر لیا۔ جی، تہاڈے پتر دے پسند آ گیا سلیم سیانے دے، 15,000 تنخواہ ہے، اس توں بعد کلو دودھ دا، من دانیاں دا ہے۔ اوئے او میرا پتر نہیں اے، سلیم سیانا میرا نوکر ہے۔ ہاں؟ ہاں۔ ہمارے چینل لاچی ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کرنا مت بھولیں کہ ہر ایک نئی آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔